السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی اور یوسف خان دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور تہانوں ایہہ دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے تے اس فلم دا ناں ہے شیرا تے ببرا۔ 26 ستمبر 1976 بروز اتوار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم ببرا تے شیرا۔ اس فلم دے جیہڑے ٹائٹل رول اداکار سلطان راہی تے یوسف خان نے ادا کیتا ہے تے اس فلم دے اداکار ہن سلطان راہی، یوسف خان، عالیہ تے عشرت چوہدری۔ اس فلم دے ہدایتکار ہن جمیل اختر۔ اس فلم دے فلم ساز ہن واصف خان شیخ اور ایہدا میوزک دتا ہے اے حمید نے۔ گلوکارہ ناہید اختر تے مہناز۔ ایہدے شاعر ہن حزیں قادری، رفیق قادری اور سلطان محمود آشفتہ۔ اس فلم دے چھ گانے ہن اور سارے اپنے دور دے سپر ہٹ گانے سن۔ اوہ گانے ایہہ ہن: مکھ رج رج کے تکنا تیرا، مہناز دی آواز وچ۔ مکھ رج کے تکنا تیرا وے، مکھ رج کے۔ وے توں روز روز، ناہید اختر دی آواز وچ۔ وے توں روز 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 ونگاں توڑدا رہنا۔ اکھ وچ اکھ پائیں۔ اکھ وچ اکھ پائی، اوہنے اک گل کہی۔ رانجھا رانجھا کوکدی۔ رانجھا رانجھا کوکدی نی میں آ۔ وے یاد رکھیں، ناہید اختر دی آواز وچ۔ وے یاد رکھیں ہانڑیاں میں کسے توں نہ ڈرساں۔ اساں تے پیار کرنا۔ اساں تاں پیار کرنا، کسے توں نہیں او ڈرنا، بھاویں زمانہ کجھ کہوے سوہنیا۔ بڑی ہی زبردست فلم ہے، بڑی اچھی فلم ہے۔ اس فلم دے اندر سلطان راہی اور یوسف خان نے بڑا ہی اچھا اور بڑا ہی شاندار کام کیتا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔